من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما اللهم رب زدني علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما تشاءون إلا أن يشاء الله رب العالمين
قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم یا الہی جب تک میرے بدن میں جان رہے میری یہ تمنا ہے کہ میرے لب پہ تیرا قرآن رہے یا الہی تعلیم قرآن عام کر دے ہر پرچم سے اونچا پرچم اسلام کر دے الہی تو رحیم ہے تو کریم ہے تیری ذات سب سے عظیم ہے تو کرم اپنا عطا ہم کو تیرے کرم پہ ہم کو یقین ہے سامعین محترم اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد انگن لا تعداد بے شمار درود و سلام آقا دو جہاں سرور کون مقام ہادی کل ختم الرسل سید الاولین والآخرین آمینہ دے لال پوری کائنات دے سردار میرے توڑے دلان دی بہار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے روزہ اطہر تے اللہ میری توڑی طرفوں کروڑ ہا درود و سلام دی برکھا برسائے قابل احترام بزرگوں عزیز ساتھیوں اور نہایت واجب الاحترام ادبا احترام دلائق روحانی اسلامی ماؤں اور بہنوں موقع محل دی مناسبت دے نال آج دے خطبہ جمعہ اندر سیدنا جناب علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی سیرت اونا دی ولادت با سعادت دے حوالے نال چند گزارشات احباب دے گوش گزار کرنا چاہنا ہے دعا کرنا کہ اللہ رب رحمان شرع صدر نال حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے سن سنا کے رب کائنات سانو نبی دے صحابہ دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے اے رجب دا مہینہ اپنیاں منزلہ تے کر رہا ہے رجب دی 13 تاریخ نو سیدنا جناب علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی ولادت با سعادت ہوئی ہے تو سا احباب نے چوکاں چراہیاں اندر اشتہارات دے ذریعے اس بات نو پڑھیا ہوئے گا
لکھن والیاں جس نے مولود کعبہ دے حوالے نال بڑے بڑے اشتہارات چھاپے، اور میں انشاءاللہ اللہ دے فضل و کرم نال مالک کائنات دی توفیق اور او دی خاص رحمت نال بڑی ہی محنت اور کوشش نال چند باتاں احباب دی خدمت اندر پیش کرن دی کوشش انشاءاللہ کرانگا۔ کون سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ، میرے محبوب علیہ السلام دے سکے چاچا عبد مناف دے بیٹے نے، اور عام لفظاں دے اندر جنوں ابو طالب دے نام نال یاد کیتا جاندا ہے، سیدنا جناب علی المرتضی میرے آقا دے رشتے دے اندر کزن لگ دے نے، چاچا زاد بھائی لگ دے نے، اور سیدنا علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی والدہ محترمہ دا نام سیدہ فاطمہ بنت اسد ہے۔ علی دا نام لین والیانو کم از کم علی دے امی اور ابو دے نام دا تے پتہ ہونا چاہیے۔ مرضیاں عرشہ والے رب دیاں، اللہ رب رحمان نے میرے محبوب علیہ السلام دے والد محترم نو عبداللہ نو اپنے کول بلا لے ہے۔ ماں آمینہ بھی دنیا تو چلیاں گئیاں نے، سردار عبد المطلب میرے محبوب دی کفالت پہ کر دینے، سردار عبد المطلب دے 12 بیٹے نے، سردار نے نہ اپنے بیٹیاں نو کٹھا فرمایا، کہن لگے میری زندگی دا کوئی پتہ نہیں، شاید میری زندگی وفا کرے یا نہ کرے، میرے پترو اے میرے یتیم پوتے جناب محمد صلی اللہ علیہ وسلم دا خیال رکھنا جے، اینو کوئی دکھ تے تکلیف نہ آئے۔ بڑے بڑے چودھری اور بڑے بڑے سردار تشریف فرمانے، کوئی کہندہ ہے ابو جی اے محمد دی کفالت صلی اللہ علیہ وسلم ساڑھے ذمہ لگا دے ہو، دوسرا کہندہ ہے ابو جی میرے ذمہ لگا دے ہو۔ میرے آقا علیہ السلام دے دادا محترم فرماندے نے، میں اپنی مرضی نال اپنے پوتے نو کسے دے سپرد نہیں کرنا، جدہ انتخاب محمد بن عبداللہ کر لوے او دی گودی اندر ہی میں بٹھا دیواں گا۔ 8 سال دی عمر میرے مصطفیٰ دی، تے سردار عبد المطلب فرمان لگے اے میرے پوتا محمد صلی اللہ علیہ وسلم، اینا 12 چاچے اندروں جدہ انتخاب کرنا چاہنے کر لے، تے میرے مصطفیٰ اٹھے نا، اور پائی جان آج میرے مصطفیٰ دے دل اندر خیال تے آندہ ہوئے گا، کاش آج میرے والد محترم عبداللہ جی ہندے میں نو کیڑیاں لوڑا سن چاچیاں دیاں چولیاں اندر بیٹھن دیاں، لیکن آسمان دے فیصلے ہی کچھ اس طرح نے، مال کے کائنات دیاں رضاویں اس طرح نے، میرے مصطفیٰ اٹھے نے تے میرے آقا علیہ السلام ابو طالب دی گودی اندر جا کے بیٹھ جاندے نے۔
ابو طالب نے میرے مصطفیٰ دیاں کفالتہ دیاں ذمہ داریاں لے لیاں نے، ابو طالب میرے آقا دی خدمت کر رہے نے، دن رات میرے مصطفیٰ دی خدمت کر رہے نے، میرے نبی علیہ السلام نال پیار اور محبت کر رہے نے۔ پروانے ہو قرآن دے ہو، اللہ پاک نے نا نبوتہ میرے مصطفیٰ نو عطا فرما دیتیاں نے۔ میں اس بات نو ذرا شارٹ کٹ کردہ جاواں، تفصیل اندر نہیں جانا چاہتا۔ نبوتہ مل گئیاں نے سیدہ خدیجہ نال رضی اللہ تعالی عنہ نال، میرے مصطفیٰ دا نکاح ہو چکے ہیں۔ آقا علیہ السلام دے سر سے اللہ پاک نے نبوت دا تاج سجا دیتے ہیں، تے ابو طالب دے کر سیدنا جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ پیدا ہو جاندے نے۔ تین بھائی نے میرے مصطفیٰ علیہ السلام دے ویر علی دے، ایک دا نام طالب، نوٹ کر دے جانا، علمی باتاں ذہن نشین کر دے جانا، بڑی محنت تے کوشش نال جناب دی خدمت اندر پیش کرنا چاہنا۔ ایک بھائی علی رضی اللہ تعالیٰ عنہ دے طالب نے، ایک دا نام عقیل ہے، ایک دا نام علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ۔ ابو جڑا طالب ہے نا، انہوں اسلام دی دولت نہیں مل سکی، عقیل نے بھی کلمہ پڑھ لیا، جناب علی المرتضی نے بھی پڑھ لیا، اور میرے مصطفیٰ دے 12 چاچے اندروں 3 چاچے نے جنہاں نو اللہ نے دین اسلام دی ہدایت نصیب فرمائی ہے۔ ایک جناب حمزہ نے رضی اللہ تعالی عنہ، اور ایک جناب عباس نے رضی اللہ تعالی عنہ۔ جناب علی المرتضی دیاں کفالتہ دیاں ذمہ داریاں میرے مصطفیٰ نے لے لیاں نے۔ وقت گزر رہے ہیں، ایام گزر رہے نے، لیل و نہار گزر رہے نے، میرے مصطفیٰ نو اللہ نے نبوت دے دیتی ہے، تے جگہ دے پیر رب دے حبیب علیہ السلام نے اپنی نبوت دا جدوں اعلان کیتا ہے، تے میرے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم نے نبوت دا اعلان فرما دیتا ہے۔ آقا سب نالوں پہلے اپنی غمخوار تے وفادار بیوی، اپنے دکھاں تے سکھاں دی سانجن بیوی سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہا نال گل کر دینے، اے خدیجہ اللہ پاک نے آج میرے تے نبوت دا تاج سجا دیتا ہے، تے زملونی، اے خدیجہ میرے تے کمبل اوڑ دے، منو ڈر لگ رہا میری جان نو خطرہ ہے، تے پتہ اما خدیجہ کی کھیندیاں نے اللہ غمخار بیویاں عطا کر دے وے، آوے خدیجہ کی دی غمخار ہے، اللہ دی قسم ہے میں کائنات دیاں بیویاں نبی دی بیوی دی جتی تو قربان کر دے وا، میں کائنات دیاں عورتاں اما خدیجہ دی عظمت تو قربان کر دے وا۔ کون خدیجہ گل آئیے تے سن لے، آقا ہر میرے جدوں سیدہ خدیجہ دنیا تو چلیاں گئیاں نا، آقا فرماندے نے خدیجہ خدیجہ ہی ہویا کر دی سی، نہ رہا گیا اما عائشہ کولو، فرماندیاں نے سونیا کی ہر ویلے خدیجہ خدیجہ ہی کر دے رہندے جے، کیڑی ایسی گل ہے جڑی خدیجہ اندر سی تے ساڑھے اندر نہیں۔ میرے مصطفیٰ فرماندے نے عائشہ سن لیتے آنلال، خدیجہ او سی جدو لوگ مینو پتھر مار دے سن خدیجہ مینو حوصلے دیا کر دی سی، خدیجہ او سی لوگ مینو زخم کریا کر دے سن، خدیجہ میرے زخماتے پمبے رکھیا کر دی سی، تے نالے کہندی سی کلا واللہ لا یخزیک اللہ ابدا، سونے اللہ تو انو کدے ضائع نہیں کرے گا، اللہ تو اڈیاں حفاظت فرمائے گا۔ او خدیجہ رضی اللہ تعالی عنہ میرے مصطفیٰ علیہ السلام نے اعلان نبوت کر دیتے ہیں، سب نالوں پہلے عورت اندروں کلمہ پڑھے سیدہ خدیجہ رضی اللہ تعالی عنہ
انہا نے کروڑوں بار رضی اللہ تعالی عنہا میرے آقا جدو آکے دسیاں تے جناب خدیجہ کہندیاں ہون گیا سونیا پڑھاؤ نہ کلمہ اس میرے آقا پڑھان دے ہون گے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ میرے آقا علیہ السلام نے کلمہ پڑھایا اور تندروں سیدہ خدیجہ پڑھیا نوٹ کری تیرے مطالعے اندر اضافہ کرنا چاہنا تیرے علم نو بدھانا چاہنا تیرے پلے کوئی گال پانا چاہنا بچیاں اندروں سب نالو پہلے کلمہ جناب علی المرتضی نے پڑھیا غلام اندروں سب نالو پہلے کلمہ حضرت زید پڑھیا رضی اللہ تعالی عنہ تے جوانہ اندروں مرد اندروں سب نالوں پہلے کلمہ میرے ابو بکر صدیق پڑھیا رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا دی کفالت اندر زندگی بسر کر رہنے وقت گزر رہے لیل و نہار گزر رہنے ادھر ذرا میرے وال تک نہ تیان کرنا رب کبریا دی قسمیں میرے مصطفیٰ دی خدمت دا ابو طالب نے حق ادا کر دیتا ہے عبد مناف دا نام کنیت ابو طالب ہے تے آخری ویلا آیا میرے مصطفیٰ نو جناب علی عرض کر دینے سونے ابو جی دی طبیعت بڑی خراب ہے آؤ نظرہ تیمارداریاں کرے آئیے میرے مصطفیٰ بھی تر پانے تے جناب علی بھی چل پانے جدو چاچا ابو طالب کو لگینا ویکھیا چاچا زندگی موت دی کشم کا سندر ہے تے میرے آقا فرماندے نے چاچا جی خدمتاں دے حق ادا کر دیتے جے ذرا کلمہ پڑھو نا اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ چاچا جی کلمہ پڑھو دار اسلام اندر آجو نا مرضیاں عرش والے رب دیا اللہ دی قسم ویرا شکر ادا کریا کر کروڑ بار رب دا شکر ادا کریا کر کلمہ کوئی ایویں تے نہیں لب جاندہ کلمے دے تقاضے ایویں تے نہیں مل جاندے میرے آقا مصطفیٰ اپنے چچا نو کہہ رہنے تے پتے چچا کی کہندے ہے پتیجا تمہیں سچا تیرا دین بھی سچا پر میں کلمہ پڑھنا میں کلمہ نہیں ہوں پڑھنا میرے مصطفیٰ بھی کہنے علی المرتضی بھی کہنے ویرانہ ناراضگی نہ کریں کہویں یا رسول اللہ مدد یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا کہویں علی مشکل کشا یا علی مدد علی علی کرے علی بھی موجود ہے میرا مصطفیٰ بھی موجود ہے تیرے بقول علی بھی مشکل کشا موجود ہے مصطفیٰ بھی مشکل کشا موجود ہے چاچا کہہ لگیا میں کلمہ پڑھنا میں کلمہ نہیں پڑھنا ایتے زمین دیا گلہ نے قرآن سامنے آ گیا اللہ فرماندے نے انکا لا تہدی من احببتا ولیکن اللہ یہدی من یشاء اے سونیا زمین دیا گلانے ایک شاعر دی زبانی گل کر لئیے او کہندہ لگانی جنت کوثر نہران تے دورو آون والے حکم نبی دا موڑن والے تے رب نے دور نکالے عرب و عجب و تے شام عراقوں چانن گیا اگیرے بد نصیب نبی دے چاچے رہ گانی وچ ہنیرے
گل سن لے نبی دا سکا چاچائی علی دے سکے والد محترم نے چاچا نبی دی گل نہ منے جہنم دا بالنی علی دا ابو نبی دی گل نہ منے جہنم دا بالنی میں تیری بھی منت کرنا میں تیرے اگے بھی ہاتھ بننا نبی دا چاچا نہ منے جہنم دا بالن امتی ہو کے نہ بنے تے کدھر جائے گا فیصلہ آپ ہی کر لینا پھر اللہ دے قرآن دی گل مننی پینی ہے فرمایا وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ رَبُّ العالمین فرمایا جو تسی چاندے جے او نہیں ہندا جو میں رب چاہنا اوہی ہندا ہے اللہ اکبر لا توجہ کرنا تیان کرنا اللہ پاک نے سیدنا جناب علی المرتضی رضی اللہ تعالی جس نے مولود کعبہ انہیں کیا نا جشن عید میلاد النبی اینا کیا اسی کو پیچھے رہی ہے اسی جشن مولود کعبہ مناوانگے تو جشن عید میلاد النبی منا نہ مینوں جشن عید میلاد النبی منان والے نال اختلاف ہے نہ جشن مولود کعبہ منان والے نال اختلاف ہے میں تے حق گل کرنا چاہنا حق پہنچانا چاہنا رجب دا مہینے سیدنا جناب علی المرتضی دی ولادت با سعادت ہوئی ہے نبی دے کر زندگی بسر کر رہنے مقام تے عظمت تے شان کی ملے آئے عظمت اللہ پاک نے کی عطا کر دیتیاں نے میرے دوڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے آقا فرماندے نے علی تیری میری مثال تے موسیٰ تے ہارون والی ہے جویں موسیٰ دے بعد ہارون اللہ دے نبی نے میری تیری مثال بھی انج ہے لیکن میرے بعد کوئی نبی آ سکدا جے میرے بعد کوئی نبی آندا لو کان بعدی نبیًا لکان عمر میرے بعد کوئی نبی آندا تے اللہ عمر نو نبی بنا دیندے اللہ اکبر کبیرہ لیتے آن کر لے میرے مصطفیٰ علیہ السلام نے جگہ دے پیر نے فرما دیتا ہے بن کنت مولا فعلی مولا جدا میں مولا او دا علی مولا ان کہو گے مولا دے کئی مانے نے مولا دا مانا دوست ہے آقا فرماندے نے جدا میں دوست او دا علی وی او دا علی وی دوست ہے آل حضرات دھیان کر لے خیبر دا میدان لگی ہے میرے توڑے مصطفیٰ جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمان دینے آقا اعلان کر دیتے کل میں چنڈا او دے ہاتھ اندر دینا ہوئے جیڑا اللہ دے رسول نو پیارا ہے تے رب تے رسول او دے نال پیار کر دینے علی فرمان دینے جناب عمر رضی اللہ تعالی عنہ فرمان دینے میں کدے اپنے دل اندر ممبری دا چاہ نہیں کیتا میں کدے نہیں کیا میں اگے ودا آج میں نا سب تو پہلے اگے ہو رہا میں کہا شاید اللہ دے رسول مینوں کہہ دے اینج مصطفیٰ نظر ماری نا آقا فرماندے نے آئینہ علی میرا علی کتھے فرمایا سونیا علی دیاں اکھاں دکھنے آئی علی دیاں اکھاں دکھنے آئی تے جیڑا مشکل کشا ہوئے انہوں کو مشکل آن دی اکھاں دکھنا بھی مشکل ہے نا اکھاں دکھنا تکلیف ہے نا بھائی اللہ اکبر آقا فرماندے نے لے آؤ علی نو اینج خیمیوں لے کے آندہ علی کی گل بنی ہے سونے اکھاں دکھ رہیاں نے آقا اپنا لعاب کڑے
علی دیاں اکھاں اندر پا دیتا ہے۔ علی فرماندے نے انی نظر تیز ہو گئی ہے، پوری زندگی گزر گئی کدے اکھاں نہیں دکھیاں، انی عظمت اللہ عطا کر دیتی، لے چنڈا علی اپنے کول سام لے، تو اللہ تے اللہ دے رسول دا محبوب ہے، اللہ تے اللہ دے رسول تیرے نال پیار کر دینے، تو اللہ تے اللہ دے رسول نال پیار کرنے ہے۔ کون؟ علی رضی اللہ تعالی عنہ، کروڑوں بار رضی اللہ تعالی عنہ۔ میرے توڑے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنی لخت جگر سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دا نکاح علی المرتضیٰ نال کر دیتے ہیں۔ جے صحیح بخاری سنے نا، آقا فرماندے نے علی نال نکاح میں نہیں کیتا، عرشاں والے رب نے آرڈر دیتا، عرشہ والے رب نے آرڈر دیتا ہے۔ کیوں گے حضرت کتھے دلیل ہے؟ اللہ فرماندے نے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ عَلَّمَهُ شدید القویٰ ذو مرۃ فاستویٰ وَهُوَ بِالْأُفُقِ الْأَعْلَىٰ۔ نبی اپنی مرضی نال کوئی کام کردہ، اپنی مرضی نال کوئی کام بھی نبی کردہ، اللہ اکبر۔ سیدنا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ فرماندے نے میں بھی خیش ظاہر کی تھی، عمر فرماندے نے میں بھی کی تھی، آقا فرماندے نے ابو بکر و عمر تو انہوں پتہ ہے میں اپنی مرضی نال کوئی کام کردہ، میں جو آسمان تو آرڈر ہوندہ ہے وہی کرنا۔ علی المرتضیٰ گئے نے رضی اللہ تعالی، آقا فرماندے نے علی تیرا آنا مبارک ہوئے، رشتہ طے ہو گیا، گل بات طے ہو گئی ہے، اللہ اکبر۔ اور میں صحیح البخاری اندر پڑھے ہیں، آقا خود فرماندے نے علی نال رشتہ فاطمہ دا میں نہیں کیتا، عرشہ والے رب نے کیتا ہے۔ اور یار کسے دا رشتہ خدا باپ کرے کہے گا میرے ابو جی نے کیتا ہے، میری امی جان نے کیتا ہے، میرے چاچا جی مامو جی کر کے گیا نے۔ علی او خوش قسمت ہے جدہ رشتہ فاطمہ نال طے کیتا ہے تے آسمان والے رب نے کیتا ہے۔ اے مقام ہے میرے علی دا رضی اللہ تعالیٰ نو۔ اور جدوں نے جناب علی المرتضیٰ آئے رضی اللہ تعالیٰ عنہ، آقا فرماندے نے علی لا تینو نبی دی تی مبارک ہے۔ اور یار کنا خوش قسمت علی ہے، آویں افواواں نے لو جی وابی باقی تے تنہ خلیفیاں نو من دے نے، علی نو نہیں من دے۔ اور جا جا کملیا تینوں کی پتہ ہے علی دی شان کی ہے، علی دا مقام کی ہے، علی دی عظمت کی ہے۔ صرف بھنگ پی کے کوٹا لا کے تے جلیاں پا کے 4 دن علی علی کر لوے میں علی نو منن والا، نانا ایدہ نام مننا نہیں، علی نو مننا اے وے جو علی کرے او کرنا چاہیے دے، جدے تو روکے او دے تو رکنا چاہیے۔ علی مشرک تے کوئی مشرک علی والا ہو سکتا، میرا علی مشرک، میرا علی قبران دا پجاری، میرا علی پنگی، میرا علی چرسی، اے سارے کام کرن والا علی نو منن والا ہو سکتا۔ میرا علی نمازی، نماز پڑھن والا علی نو منن والا، روزہ رکھن والا علی نو منن والا، توحید تے قائم رہن والا علی نو منن والا، سنت تے چلن والا علی نو منن والا۔ میرے توڑے پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے سیدہ فاطمہ دا نکاح علی المرتضیٰ نال کر دیتا ہے رضی اللہ تعالی عنہ. گھر اندر زندگی بسر کر رہے لال و نہار گزر رہے. اعلی جامع ترمذی دی روایت پیش کرن لگیا میرے آقا جناب علی دے کر گئے رضی اللہ تعالی عنہ. آقا فرماندے نے پتر فاطمہ علی کتھے وے؟ ابا جی ایویں ماڑی جنی آپچ گل ہوئی ہے علی میرے نال ناراض ہو کے کرو نکل گئے نے. میرے مصطفیٰ انہاں پیراں تے واپس مڑ پے تے میرے آقا سدھے مسجد نبوی اندر جاندے نے. انج کچا سین مسجد نبوی دا جناب علی لیٹے نے تے جسم تے مٹی لگی ہے. آقا علیہ السلام فرماندے نے کم یا ابت تراب اے مٹی دے باپ اٹھ کھڑا ہونا. انج جناب علی اٹھ پینے یارا غور کری علی کھڑے ہوئے نے علی دے کپڑے آتے لگی مٹی مصطفیٰ اپنے ہتھاں نال چھنڈ دے پینے تے نالے علی نو باؤں پھڑیا کر لے کے آگا نے. تے میرے آقا فرماندے نے فاطمہ سن لے گل ذرا تیان نال سن لے پاویں تو نبی دی بیٹی ہے اگر علی تیرے تے ناراض ہویا اس حالت اندر پتر تین موت آ گئی میں تیرے بابے نے تیرا جنازہ بھی کوئی نہیں پڑھانا. اے میرا علی رضی اللہ تعالی عنہ کروڑوں بار رضی اللہ تعالی عنہ جے میں علی دی شجاعت نو ویکھاں اللہ دی قسم علی ورگی کسے دی شجاعت نظر نہیں آندی. میں علی دے عدل نو ویکھاں علی ورگا کتے عدل نہیں نظر آندا. جے میں علی دے فیصلے نو ویکھاں علی ورگے فیصلے نظر نہیں آندے. اللہ اکبر. کون جناب علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دو بندے جناب علی دی عدالت اندر آ جاندے نے آکے کہندے نے علی جی ساڈا ایک فیصلہ کر دیو ساڈا ایک فیصلہ کر دیو. جناب علی فرماندے نے دسو بھئی کی تہاڈا فیصلہ ہے؟ اللہ کرے ساڈے کول بھی کوئی فیصلہ آئے تے حق کرن دی توفیق عطا فرمائے. علی فرماندے نے دسو بھائی. فرماندے نے اسی دوویں سفر کر رہے ہیں سفر کردیاں ایک جگہ تے اسی رک جانے. گل سنیا جے دھیان نال اسی رک گئے ہیں اسی دوویں بندے اپنا کھانا کھول کے بہ گئے ہیں. آ جڑا بندہ اے دے کولے 5 روٹیاں سن آ جڑا بندہ اے دے کولے 3 روٹیاں سن. اساں کھانا کھولے ہیں ایک تیجا بندہ آ گیا ہے انہیں آگے ساڑھے نال کھانا شروع کر دیتا ہے. اساں اینا 8 روٹیاں دے 3 ایک روٹی دے ٹکڑے کیتے نے. ایک روٹی دے کنے ٹکڑے بھائی 3 ٹکڑے کر لینے 8 روٹیاں دے 24 ٹکڑے کر کے اسی بیٹھ گئے وہ بھی بندہ کھا رہے ہیں اے بھی کھا رہے ہیں تیسرا آن والا بھی کھا رہے ہیں. گل سنے آجے بڑے دھیان نال سنن والی اسی 3 بندے کھانا کھا رہے ہیں. جدو کھانے تو فارغ ہوئے نا جڑا عام بندہ ساڑھے نال کھانے اندر شامل ہوئے ہیں انہیں اپنی جیب اندروں 8 درہم کڑ کے دیتے نے. اساں پوچھیا اے کا دینے کہن لگے تواڈے کھانے دا اے اجرت میں دین لگیا. ہن اسی دوواں بندیاں فیصلہ کر لیا 5 میں رکھ لینا 3 تو رکھ 5 میں رکھ لینا 3 تو رکھ لے. جدیاں 5 روٹیاں نے 5 او رکھ لوے جدیاں 3 نے 3 او رکھ لوے. لیکن اے 3 والا کہندہ میں 4 لینے نے 3 لینے. میرا عدد حق بندہ ہے دا دوواں دا کٹھا لگیا ہے پیسے بھی کٹھے ونڈنے چاہی دینے. میرے نال نا انصافی ہے تو 5 لویں میں نو 3 دویں اے انصاف بندہ. انہاں کیا اسی فیصلہ کروانے ہیں جناب علی المرتضیٰ کو رضی اللہ. علی جی فرماندے نے
चंगी गल ते 3 लै लै, वरना तेरा बनदा 1 है, बनदा 3 लै लै, चंगी गल है, वैसे बनदा तेरा 1 है। वो कहना जनाब चंगा फैसला लैके आए हैं, मैं तो क्या सी कोई गल बनेगी ते तुसी अगली भी गवाती जे, मेरा 1 किवें बनदा है? कहंदा जनाब हौसले नाल गल सुनो ना, रोटियां 8 ते टुकड़े कीते 24 ते एक बंदे किन्ने खादे बई? एक बंदे किन्ने खादे? 8। तेरियां 3 रोटियां दे टुकड़े किन्ने बने? 9। एदियां 5 रोटियां दे टुकड़े किन्ने बने? 15। तेरा 1 वधिया, एदे 7 वधे, तेरा उस 1 टुकड़े दा इक्को ही बनदा है, होर की लेना चाहना है? वो 1 टुकड़े दा 1 रुपया ही बनदा, तू एवें रट्टा पा के बह गया। एदी शराफत समझ जेड़ा तेनू 3 दे रहा है। ये बंदा चुप करके कान लवेट के इधर तुर पिया, मैं ते आया सा कुछ वध लैन, मेरे ते अगले भी नहीं बनन डे, जिन्हां ते रोला बनिया ऐ ही मेरा अली रज़ी अल्लाह ताला। ए नहीं कोई अपना आ गया, ठीक है जी तुहाडे हक दी होएगी, बाकी जान जहन्नम नूं जिधर जांदे ने, असीं तुहानूं नहीं कंड लगन देवांगे। ऐ ही मेरा अली रज़ी अल्लाह ताला अन्हो, जनाबे उमर फारूक रज़ी अल्लाह ताला नो दा दौर खिलाफत हजरत उमर रज़ी अल्लाह ताला अन्हो ने एक ज़ानिया, एक पागल औरत ते हद ला दी। गल सुनिया जे, एक पागल औरत ते हद मुकर्रर कर दी है। ए पागल औरत ने ज़ना कर लिया है, इहदे ते हद ला दी है। लै जो इस औरत नू बाहर जंगल अंदर जाके रजम कर दियो। बंदे लैके तुरे ने, अगों मुलाकात जनाबे अली नाल हो गई रज़ी अल्लाह ताला अन्हो। फरमांदे ने किथे लैके चले हो? इन्हें ज़ना कर लिया, इनू रजम करने वास्ते चले आ। फरमांदे ने जरा उमर दी अदालत अंदर वापस लैके जाओ ना। जनाबे अली भी आ गए ने, ए अमीरुल मोमिनीन एदे ते हद लगदी, एदे ते हद लगदी। मैं वक़्त दा अमीरुल मोमिनीन हद क्यों नहीं लगदी बई? अल्लाह अल्लाह मैं अली दी अजमत तो कुर्बान जावा, जिथे अली लेटिया कबर ते करोड़ों रहमत नाज़िल फरमा। जनाबे अली फरमांदे ने अमीरुल मोमिनीन जी, आका फरमांदे ने 3 बंदियां ते कोई हद नहीं, 3 बंदियां ते कोई हद नहीं, सुते बंदे ते कोई हद नहीं। पागल जदों तक ठीक ना हो जाए, सुता जदों तक बेदार ना हो जाए, हाँ हाँ बच्चा जदों तक बालग ना हो जाए, इन्हां 3 ते कोई हद नहीं। अल्लाह मेरे अली ने जदों ये गल कही ना, ते ला अमीरुल मोमिनीन हजरत उमर पता की फरमांदे ने, लौला काना अलीयन ला हलाका उमर, आज अली ना हुंदा उमर ने हलाक हो जाना। एवें गल्लां बनियां ने, इन्हां दे आपस अंदर इख्तलाफ, आपस अंदर झगड़े, ना नवीरा कोई झगड़ा नहीं, आपस अंदर पता की ने। अल्लाह फरमांदे ने मुहम्मदुर रसूलुल्लाह वल्लज़ीना मअहू अशिद्दाउ अलल कुफ्फार रुहमाउ बैनहुम तराहुम रुक्अन सुज्जदन यब्तगूना फज़लन मिनल्लाहि व रिज़वाना। जनाबे अमीरुल मोमिनीन हजरत उस्मान दा दौर रज़ी अल्लाह ताला, गाले भी ध्यान नाल सुनन वाली है। जनाबे अमीरुल मोमिनीन हजरत उस्मान दे दौर अंदर एक बीबी ने 6 महीनिया दा बच्चा जन्म दे दिता, ते फैसला अमीरुल मोमिनीन हजरत उस्मान को लागे, एने जी 6 महीनिया दा बच्चा जम दिता है, एदे ते हद लागू करो।
حضرت امیر المومنین نے بچہ ہلاک کیتا، فرمایا جاؤ اس عورت نو رجم کر دیو۔ اے انج لے کے نکلے نے، میرا علی بھی حضرت عثمان دی عدالت اندر ہی ہے۔ فرماندے نے عثمان جی اجازت ہوئے امیر المومنین تے تسیں جے، مینوں بھی اجازت ہے میں کو گل کر لواں؟ اے صحابہ دا ایمان۔ فرمایا کرو جی۔ تسی قرآن نہیں پڑھیا؟ فرمایا پڑھیا ہے۔ قرآن کی کہندہ ہے؟ فرمایا قرآن کہندہ ہے وَحَمْلُهُ وَفِصَالُهُ ثَلَاثُونَ شَهْرًا، دودھ پین دی مدت تے حمل دی مدت 30 مہینے وے۔ کنی مدت؟ 30 مہینے وے۔ تے ہن اللہ دے قرآن دا دوسرا مقام ہے، فرمایا حولین کاملین، جنہاں نو اللہ نے بچے دیتے نے او 2 سال دودھ پلان، تے 2 سالاں دے کنے مہینے بنے؟ 24 مہینے بنے۔ 24 علیحدہ کر دیو، باقی کنے بچ؟ جے انہیں 6 مہینے دا جم لے جرم کیتا۔ قرآن کہندہ وَحَمْلُهُ وَفِصَالُهُ 30 شَهْرًا۔ یہی میرا علی جنہوں اللہ نے قرآن دا علم دیتا ہے، قرآن دی فصاحت و بلاغت نال نوازے ہے۔ فرماندے نے 12 مہینے، 2 سالان دے مہینے 24 ہو گیا، باقی بچے 6 مہینے۔ اس عورت کوئی حد لگ دی؟ علی نو منن والا جڑا ایویں علی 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 ہے، پتہ ہی نہیں میں کی کہہ رہا ہوں۔ انہوں بندہ پوچھے ایک قرآن دے سپارے ہی دس دے، انہوں بچارے نو اے ہی نہیں پتا ہونا۔ انہوں بندہ پوچھے تینوں میرے علی دی اما محترمہ دے نام دا پتہ ہے؟ جاؤ کسے نو پوچھے ہو جڑا چنگا نا کوٹھا لا کے بیٹھا ہوئے دے علی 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 کری جائے، انہوں پوچھو بھی میرے علی دی اما محترمہ دا نام دس، وہ کہے گا مینوں نہیں پتا۔ جے تینوں میرے علی دی ماں دے نام دا ہی نہیں پتا تے ایمیں مفت اندر علی علیہ بن کے بیٹھے ہیں، علی ہم تیرے ہیں، جہنم میں جانے کے لیے نمازی بتیرے ہیں، نعرہ ماردہ ہے۔ اور ویرہ علی نو مننا ہے۔ میرے علی رضی اللہ تعالی عنہ تشریف فرما رہے، ایک فیصلہ آیا، یمن دے قاضی جدو بنایا نا میرے آقا نے، علی جا تو یمن دے اندر جج ہے۔ حضرت علی فرماندے نے سونیا میں کی فیصلے کرانگا؟ آقا فرماندے نے علی قریب آگیا، اللہ اکبر۔ حضرت علی فرماندے نے آقا نے نا اپنا سجا ہاتھ انج کر کے نا میرے دل تے رکھیا، انج بس رکھن دی دیر ہے۔ آقا فرماندے نے جا علی جڑے فیصلے کریں گا درستی کریں گا، کوئی غلط کریں گا۔ فرماندے نے بس ہاتھ رکھن دی دیر ہے۔ ہاتھ کوئی عام سی؟ ہاتھ او ہاتھے جس ہاتھ نو اللہ کہے سونیا ید اللہ فوق ایدیہم، تیرے ہاتھ دے ہوتے میں رب دا ہاتھ ہے، او ہاتھ ہے۔ حضرت فرماندے نے میں یمن چلا گیا، یمن دا میں قاضی جج مقرر ہو گیا۔ حضرت علی فرماندے نے رضی اللہ تعالی، اتھے نا یمنی لوگ شکار کر دے سی شیر دا، اے مسند احمد دی روایت، یمنی لوگ شکار کر دے سی شیر دا، او نا ایک ٹویا مار دے وڈا سارا، ایدرو شیر نو پجان دے، شیر اس ٹوئے دے وچ ڈگ دا اتھے قابو کر لیں گے۔ اے یمنی لوگاں نے ایک واوا ڈونگا جا ٹویا پٹیا، ایک شیر پجایا، او دے وچ آ کے ڈگیا، انہوں کڈ نہ سکے۔ یمن تے 4 دوست نے آپس اندر بڑا گہرا تعلق ہے، ایک کھیل دے نا اس کھوئیں دے قریب پہنچے، انہیں انجھے ہتھاں چاہ تھپائے نے، ایک دا پیر تل گیا جو اس کھوئے دے وچ جا رہے ہیں، انہیں دوجے نو قابو کر لیا، دوجہ بھی تیجہ بھی، 4 دے 4 وچ چلے، 4 نو شیر نے جو کرنا سی، بندہ شیر دے واس پہ آوے تے شیر کے دے چھڑ دے، یا شیر بندے دے واس پہ آوے، شیر نے انہا چاہاں نو پار چیر دیتا بھی۔ فیصلہ آ گیا جناب علی المرتضی رضی اللہ تعالی۔ ہن تسی بھی سوچو گے، میں بھی سوچاں گا، ہر عقل مند بندہ سوچے گا، بندے 4 مار دیتے شیر نے، فیصلہ کی ہوئے گا بھئی؟
جناب علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ کو لے آکے نا انہاں بچیاں دے ورثا کہن لگے فلانا ساڈا مجرم ہے، فلانا مجرم ہے، فلانا مجرم ہے، جنہیں پہلے کھچیا وہ ساڈا مجرم ہے، جنہیں دوجا کھچیا وہ ساڈا مجرم ہے، جنہیں تیجا کھچیا وہ ساڈا مجرم ہے۔ حضرت علی فرماندے نے گل سن لو بھئی فیصلہ میں کرنا، گل سمجھ آئے مان لے ہونی تے اے فیصلہ جناب محمد کو لو کروا لے صلی اللہ علیہ وسلم۔ اے نہیں کیا جڑا میں کر دینا ہے یار پھر آخر دے تو بعد کسے نو پوچھنا آیا مولوی صاحب میں جڑی گل دس دیتی ہے کسی اور مولوی نو پوچھنی کہ گل صحیح نہ سمجھ آ جائے۔ پوچھو بھائی میں گل کر رہا میں نو پوچھو، دوسرا کر رہا انہوں پوچھو، تیسرے نو پوچھو، چوتھے نو پوچھو، گل سمجھن واسطے پوچھ لینچ کوئی حرج ہے۔ مکئی تے جڑی کھاد چنگا اثر کرے، جڑی دوائی چنگا اثر کرے، اسی 2 4 10 کلومیٹر بلا پا کے بھی پوچھنے ابھی مکئی کیڑی دوائی نال چنگی ہوندی ہے دسیا جے بھائی، وہ پھر مشورہ دین دین گل پوچھ لینچ کوئی حرج نہیں۔ جناب علی المرتضی فرماندے نے اینا جنہ کھو پٹیا ہے نا شیر نو ٹھان واسطے او بندے دیت ادا کرن، اینا 4 قتل کرنا لیا جڑے 4 قتل ہوئے نے او جنہ کھو پٹیا ہے او پیسے کٹھے کر کے دے پہلے بندے نو پوری رقم اندروں جننے پیسے کٹھے ہونگے جڑا سب تو پہلے ڈگیا انہوں چوتھا حصہ ملنا ہے، جڑا دوسرے نمبر تے گرے انہوں تیسرا حصہ ملنا ہے، جڑا تیسرے نمبر تے گرے ہے انہوں نصف ملنا ہے، جڑا سب تو بعد اندر گیا ہے انہوں پورے دا پورا دیت ادا کیتی جائے۔ مثلا 1 لاکھ روپیہ کٹھا کیتا ہے، لاکھ روپیہ جو چوتھا حصہ کنا بنیا بھی 25,000 او پہلے بندے نے، آدھ کنا بنیا 50,000 او دوسرے بندے جیڑا گر رہا ہے، جیڑا تیسرے نمبر تے گریا انہوں 75,000 تے جیڑا سب تو بعد اندر گیا ہے انہوں پورے دا پورا لاکھ پیسے ہی انہیں کٹھے کرو 1 لاکھ تے 75,000 کٹھا کرو، اے جیڑے قتل ہوئے نے جنہاں نو شیر نے مارے انہاں نو ادا کیتا۔ اے جدو فیصلہ سنایا حجت الوداع دے موقع تے سارے صحابہ کٹھے نے، اے سوال میرے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم کو لو یمن دے لوکاں کیا اللہ دے رسول آ چنگا قاضی مقرر کیتا جے بندے انج مرے نے، قاضی صاحب نے فیصلہ انج کر دیتا ہے، ہن نبوت دی مور لگن لگی ہے۔ میرے آقا فرماندے نے جڑا فیصلہ علی کر دیتا ہے اے دے اندر کوئی رد و بدل ہو سکتی اے ہی میرے علی دے فیصلے۔ میرے توڑے مصطفیٰ علیہ السلام کو لینا مال غنیمت بڑے غلام آئے لونڈیاں آئیاں، حضرت علی فرماندے نے فاطمہ جاؤ ابو نال جا کے گل کرو سانو بھی کوئی لونڈی غلام دین، ساڑھے گھر دے بھی کم کرنے ساڑھے کو لو نہیں مک دے۔ اللہ اکبر، جناب فاطمہ رضی اللہ تعالیٰ نے گئیاں نے جامع ترمذی دی روایت ہے، اما جی عائشہ فرما دیا نے فاطمہ خیر پتر اس ٹائم آئی میں نو علی کا لیا ہے تے میں کوئی لونڈی غلام دا سوال کرنا ہی ابو جی کتھے نے؟ اما جی عائشہ فرما دیا نے بیٹا ذرا باہر گئے نے جدو آن گے تیرا پیغام دے دے وہاں پیغام ملیا میرے مصطفیٰ صدے جناب علی دے کار رضی اللہ تعالی۔ فرمایا پتر فاطمہ کار گئی سے خیر ہے میں نو پیغام ملیا ہے، ہاں ابو جی میں نو علی بھیجیا سی سارا دن کام کر کے تھک جانی ہاں کوئی سانو لونڈی غلام دیو۔ آقا فرماندے نے پتر رات جدو سون لگنا ہے 33 وارا سبحان اللہ پڑھنا ہے، 33 وارا الحمدللہ پڑھنا ہے، 34 وارا اللہ اکبر پڑھنا ہے، سارے دن دیا تھکاوٹاں مک جاؤ۔ لوکاں نو لونڈیاں غلام گھر وظیفیاں تو کام لے آ جا رہے اے ہی میرا علی رضی اللہ تعالی عنہ۔ ایک دن نا انج کروں نکلے 6 درمہ دا کسے کو لو اونٹ خریدیا تے اوتھے ہی بہ گئے، ایک بندہ ادھروں آیا اونٹ ویچنا دے جی، ہاں جی ویچنا ہے، کنے دا 60 دا ویچنا ہے، انہوں نے کہا لو جی 60 روپئے اونٹ میں نو دیو۔ ساڑھے دران اللہ دی قسمیں پہندہ ہی سوچ ہے لیا ہی سود ہے، پہلے 14 قسمہ تے پھر سودا بیچنا انہوں حرام کر لے۔ فرمایا بھی جنہیں دا بھی لیا دینا 60 دے، اینی دیر نو جدے کو لو 6 دا خریدیا سی وہ بھی آگیا، انہوں کیا لے بھئیا تیرے 6 روپئے باقی کر لے گئے۔ جا کے دسیا او جڑے 6 اللہ دے رستے اندر خرچ کیتے سی انہاں دے بدلے اللہ نے 60 عطا کر دیتا، ایک خرچ کرن نال 10 دنیا تے 70 آخرت نو
اے میرا علی رضی اللہ تعالی تہجد گزار نمازی، اور میرے مصطفیٰ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی کوئی مومن تیرے نال عداوت نہیں رکھے گا، کوئی منافق تیرے نال محبت یار صرف نام نال نہیں، اے ہے 13 رجب نو میرے توڑے پیر و مرشد علیہ السلام دے دماغ، میرے توڑے آقا علیہ السلام دے ویر علی دی ولادت با سعادت ہوئی، اور علی نو اللہ پاک نے عظمتاں اور شانہ اور بلندیاں نال نوازے ہے۔ علی او ذات ہے جدے کر جنت دیاں عورتاں دی سردار ہے، علی او ذات ہے جنہوں اللہ نے جنت دے نوجوانہ دے سردار پتر عطا فرمائے نے، علی او ذات ہے جنہوں میرے مصطفیٰ نے حیدر قرار دے لقب عطا فرمائے نے، علی او ذات ہے جنہوں میرے مصطفیٰ علیہ السلام نے مرتضیٰ دے لقب عطا فرمائے نے، علی او ذات ہے جنہوں میرے آقا نے ابو تراب دیاں کنیت عطا فرمائیاں نے، اور رب کبریاتی قسمیں کائنات اندر بدترین او آدمی ہے، لانتی او آدمی ہے جڑا ابو بکر صدیق نو مننے علی نو نہ مننے، ابو عمر فاروق نو مننے علی نو نہ مننے، عثمان غنی نو مننے علی نو نہ مننے، اور او بھی کائنات دا لانتی آدمی ہے جڑا علی نو تے مننے لیکن ابو بکر نال عداوت رکھے، عمر نال عداوت رکھے، جناب عثمان نال عداوت رکھے، امیر معاویہ نال عداوت رکھے، طلحہ زبیر نال عداوت رکھے، کیونکہ علی ہے رب دا شیر خدا جنہوں لقب بھی ملیا اسد اللہ، ایک رب دا ولی دوجا شیر جلی، صدیق عمر عثمان و علی، اے چارے میرے نبی دے بیلی، پھول گلاب نے وانگ چمیلی، جڑا مندہ نہیں چون یارانو شالا روندہ پھرے او گلی گلی، صدیق عمر عثمان و علی، اے میرے مصطفیٰ دے یار سارے آپس اندر محبتہ کرن والے، میرے علی نو اللہ نے 12 بیٹے عطا فرمائے، کنے بھئی 12 بیٹے، 12 بیٹے